پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ قابض بھارتی پیراملٹری اہلکاراں دے ہاتھوں شمالی قصبہ سوپر وچ 1993 وچ اج دے دیہاڑے ہونے والے بدترین قتل عام دی خوفناک یاداں لوکاں دے ذہناں وچ اج بھی اسی طرح تازی ہیں۔ بھارتی بارڈر سیکورٹی فورسز BSF اہلکاراں سن اس دن فائرنگ کر کے ایک واقعے وچ اپنے ایک ساتھی اہلکار دے زخمی ہونے دے اتے قصبہ سوپر دے رہائشیاں خاص طور دے اتے دکاناں کو بدترین انتقامی کاروائی دا نشانہ بنایا سا۔ صفاق BSF اہلکاراں سن اندھا دھن فائرنگ کر کے کٹ تے کٹ 60 کشمیریاں کو شہید کیتا۔ 350 دے زیادہ دکان اور رہائشی مکانات ساڑ گئے سواگا دے ٹیر وچ بٹا کے دیا سے۔ اس المناک واقعے کو گزرے 30 سال ہو چکے ہیں، لیکن اس دی خوفناک اور دلخراش یاداں اج بھی کشمیریاں دے ذہناں وچ اسی طرح تازی ہیں۔ سوپر قتل عام سمیت بھارتی فوجیاں دے ہاتھوں مقبوضہ جموں کشمیر وچ ہونے والے اس طرح دے دوئے قتل عام بھارتی جمہوریت دے متھے دے اتے بدنما داغ ہیں جنہاں کو کسی بھی صورت وچ بلایا نہیں جا سکتا۔ سوپر قتل عام دے ایک اینی شاید سن آخیا کہ بھارتی اہلکاراں سن اس دیہڑے لوکاں کو اندھا دھن وحشیانہ فائرنگ دا نشانہ بنایا اور قصبے دے مشہور سینما سمت ٹاکس اسلامیہ کالج سوپر برائے خواتین سمیت قصبے دی دکاناں دے اتے گن پاؤڈر سٹ کے انہاں کو اگ لائی۔ قتل عام دے متاثرہ خاندان اج بھی انصاف تے منتظر ہیں، جبکہ قاتل بھارتی فوجی آزاد پھر رہے ہیں۔ غاصب بھارتی اہلکاراں سن ایک بس ڈرائیور کو گاڑی تھی کسیڑ کے تلے لایا اور بعد وچ مسافراں دے جسماں دے اتے اندھا دھن گولیاں برائیاں، جس دے نتیجے وچ 20 مسافر موقع دے اتے ہی جام شہادت نوش کر گیا سے۔ امریکی ٹائم میگزین وچ سوپر قتل عام دے اتے بلڈ ٹائڈ رائزنگ دے زیر عنوان ایک رپورٹ بھی شائع ہوئی آسی۔